انکل جی تھوڑا سانوں گائیڈ کرن گے۔ ایتھوں الاؤ وی سکھ نوں ہی ہے جی۔ علامہ اقبال دے مزار چ جا رہے نیں، اندر جاندے آں۔ آ گیا سامنے مینار پاکستان۔ اچھا جی، ملتان والے وی میرے بھائی، میں خود ملتان دے ایریے چوں، دنیا پور توں۔ رمضان بھائی۔ آہ دو تن بساں کھڑیاں، دو تن کی چار کھڑیاں، نکیاں نکیاں خوبصورت جیہیاں۔ ایتھوں پانی لیندے سی۔ اچھا، ایتھوں پانی لیندے سی۔ ایتھوں باہر جاندا۔ انشاءاللہ۔ آیو۔ گند ہوئی گیا۔ اچھا، تاں لایا۔ السلام علیکم، welcome back. لوریو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ امید ہے خیر نال ہوں گے۔ اج دا جی ریویو دکھاؤن لگے آں ماشاءاللہ۔ صبح تقریباً 6:30 بجے the time آ یادگار دا، تے اس ٹائم ویو بڑا لیول دا آئے گا ماشاءاللہ، واقعی لیول دا آ رہیا۔ باقی سب نوں گڈ مارننگ، میری ویسے گڈ نائٹ آ۔ سون لگا سی پر سویا نہیں، ادھر نوں آ گیا میں۔ چلو اج کوئی یار، میں اک دو واری ولاگ بناؤنا آیا، پر لیڈیز انیاں کو ہوندیاں نیں ایتھے، انیاں کو لیڈیز ہوندیاں نیں کہ کیمرہ گھما ہی نہیں سکدا۔ اس واسطے میں کہیا لیڈیز نوں کورنگ کرنا یار اچھی گل نہیں، ساڈیاں ماواں بھیناں نیں تے پردے چ رہندیاں نیں، اس واسطے میں ایویں کیمرہ چک کے گھماواں، وچ اوہناں دی کورنگ آوے، بری بات آ۔ اس واسطے آپاں ہن اس ٹائم the لیا ریویو۔ ایتھے اگر کوئی لیڈیز واک وغیرہ کر رہی ہوئی، کیمرہ نیچے کر داں گے۔ میرے خیال نال ہے کوئی نہیں، اچھی گل آ۔ ہور جی تسی ہن دیکھ رہے ہوں گے ایتھے پانی کھڑا، ایہہ پانی بارش دا وا۔ بارش ایتھے کافی آئی ہے، پانی زیادہ پودے نوں لگ کے گھاہ سڑ چکیا میرے خیال ایتھے دا۔ ورنہ بڑا خوبصورت ویو سی یار۔ ایہہ پتہ نہیں ہن کی بنیا، ایتھے بہت سمیل آ رہی، سمیل آ رہی کافی۔ ورنہ خوبصورت چیزاں سی ایہہ۔ تے بارش دا پانی سٹور ہون دی وجہ توں ہویا۔ باقی ویو بہت لیول آ۔ میں کہیا لوریو، واک کرن دا نا ایتھوں خوبصورت نظارہ ہور کتے نہیں واک کرن دا۔ باقی سیکورٹی دا ہن صبح صبح ٹائم نہیں ہے۔ باقی میں آ تے گیا، اللہ خیر کرے۔ کوئی نہیں، تہاڈا بھرا ایڈا سیلیبرٹی وی نہیں جیہڑا سیکورٹی دا مسئلہ ہووے۔ ہور رجب بٹ، ساڈے دلاں دی جان یار۔ بس نا میں رجب بٹ بھائی کول ٹائم we لیا سی، ملن وی گیا سی، پر ملاقات نہیں ہوئی۔ وال وی دیکھ رہے ہو، پمز کروائے نیں، نہیں نہیں، پمز نہیں کروائے ویسے، رف کنڈیشن چ نیں۔ تے ٹائم لے لیا سی، رجب بھائی نے کہیا سی جم آ کے ویٹ کرو میرا، جم the number وغیرہ دتا، پر جم آئے کوئی نہیں۔ ویٹ کر کر تھک گیا۔ ہن نیکسٹ ٹائم لاواں گے تے میٹ اپ کراں گے۔ آ جی ماشاءاللہ آ گیا سامنے مینار پاکستان۔ ایہہ وی دکھاؤندے آں، سامنے لیڈیز ہے، اس واسطے کیمرہ تھوڑا ادھر کر لیندے۔ تہانوں میں کہیا سی نا، اک ادھی شاید ہووے۔ اچھا، اگے پہلے ایہہ سین سیگا کہ بندہ اندر جا کے، چڑھ کے، اکثر عوام اوپر منزلاں تے وی چڑھدی سی، چڑھ کے ویڈیو شیڈیو بناؤنی، ماحول انجوائے کرنا، تے فل الاؤ سی۔ لیکن کچھ عرصے توں آہ باؤنڈری بن گئی ہے۔ اوہ سامنے بادشاہی مسجد قلعہ، اوہ وی دکھاؤندے آں۔ باؤنڈری بن گئی ہے، جیہدی وجہ توں اوہ عوام اندر نہیں جا سکدی۔ اوہنے کاہتوں نہیں جا سکدی؟ تاں نہیں جا سکدی بھائی، ایتھے اک کپل نیں میرے خیال نال، اوہ اوپر والی چوٹی تے چڑھ کے نا چھلانگ مار کے خودکشی کر لئی سی۔ خودکشی اسلام چ حرام۔ تے اگر ساڈے چینل تے نویں ہو تاں چینل نوں مارو لائک، سبسکرائب، کمنٹ تے دوستاں چ شیئر۔ باقی اپنی ڈیلی the routine دکھاؤندے آں۔ ایدھر جا کے تھوڑا جیہا ایتھے میرے خیال نال کشتیاں دا سین وغیرہ وی ہے۔ ایدھر دی جاندے آں، اودھر دی نہیں، اوہ اوتھوں دی تھوڑا کور ہو جاواں گے۔ بادشاہی مسجد دکھاؤندے آں تہانوں، اس توں بعد قلعہ دکھاؤندے آں۔ قلعہ میرے خیال نال ہالے اوپن نہیں ہویا ہیگا، ٹائم لیٹ ہے اوہدا، 7:30 یا 8 وجے the time ہوئے گا۔ یار بھائی نوں سپورٹ کرو، لائک، کمنٹ، سبسکرائب، دوستاں نوں شیئر کر کے تھوڑا جیہا نا لیول اپر کرو۔ ہالے تاں بھائی سسٹم سارا آف آ۔ دیکھو، ہالے کوئی وی نہیں آیا۔ اچھا جی، آہ جھولیاں آلی سائیڈ تے آ گئے آں۔ آہ ٹریناں کھڑیاں دو بڑیاں خوبصورت، آہ بوٹ کشتیاں جس پانی چ لطف اندوز ہوندے آ۔ آہ تہانوں دکھا دیندے آں، سامنے ٹرین کھڑی، بڑیاں کیوٹ جیہیاں، بڑیاں پیاریاں جیہیاں ٹریناں۔ اور السلام علیکم بابا جی، چلو ٹھیک ہو؟ تے آہ تہانوں دکھاؤندے آں، آہ دو تن بساں کھڑیاں، دو تن کی چار کھڑیاں، نکیاں نکیاں خوبصورت جیہیاں۔ جدھر تھوڑا جیہا نا ڈینجرس جیہا ماحول آ، خوفناک جیہا۔ اوہ سائیڈ تے نہیں جاندا، ادھر کنٹین ایریا آ گیا۔ آہ دیکھو ٹریناں وغیرہ، کنٹین ایریا آ گیا۔ کنٹین ایریا والی سائیڈ تے جاندے آں۔ ہائے ہائے ہائے، کچھ وی کھانا پینا ہووے دستیاب ایتھے۔ گول گپے وغیرہ، دہی بھلے، سموسے، پکوڑے، بوتل بریانی، نان، چنے وغیرہ، ہر چیز اویلیبل اینی ٹائم۔ ایتھے اک دو بگیاں وی کھڑیاں سی، پتہ نہیں کدھر گئیاں، بڑیاں خوبصورت بگیاں سی۔ آ یار، اوہ دیکھو جی، کینٹین ایریا کافی، اوہ کھڑیاں بگیاں۔ کینٹین ایریا چ کچھ وی تہانوں آئس کریم وغیرہ کچھ وی چاہیدا ہوئے گا تاں اویلیبل ہے۔ قلعہ سامنے کھڑا، بادشاہی مسجد بیک سائیڈ تے۔ آہ پتہ نہیں کی آ، پتہ نہیں، دکھا دیندے تہانوں۔ کینٹین ایریا، اوہ کھڑیاں بگیاں، بگیاں دے نال کھچدے آں اک تصویر۔ نال تے نہیں ہوندی، کورنگ لے لیندے آں، کیونکہ میرے نال کوئی بندہ میری تصویراں کھچے۔ بڑیاں خوبصورت بگیاں نیں یار۔ ویڈیو پوری دیکھو میرا بھرا، یادگار دی سیر کرو۔ بڑی خوبصورت بگیاں یار۔ ایں کھلدی اے، کنڈی لائی اے، اودھرلی کھلی اے، ایں کنڈی لائی اے، ایں کھلدی اے۔ باقی ہن چلدے آں قلعے والی سائیڈ تے۔ قلعہ ہالے تاں بہت ٹائم پیا وا، آپاں اوہناں نوں شاید جا لین دین۔ بھائی واک وغیرہ کر رہے نیں ایتھے۔ راہ نہیں سمجھ آ رہی۔ مسجد اے میرے خیال نال ویسے، بادشاہی مسجد، مسجد نہیں، کوئی کافی لمبی چیز اے ایہہ۔ اودھر جا کے ادھر ہور چیز آ، گراؤنڈنگ ہو رہی، عوام کھیل رہی اے۔ اچھا جی، میں چپ تاں کر گیا سی، لیڈیز آ گئے نیں سی، لیڈیز بغیر دوپٹے توں سی، بس کورنگ نہیں میں کر سکیا، اوہناں نوں سمجھ آ گئی میں کیمرہ نیچا کاہتوں کیتا۔ ہن بادشاہی مسجد والی سائیڈ تے ہوندے آں تے اوہ فیر وی کہندے ماشاءاللہ پبلک کافی واک واسطے نکلی اے۔ لاہوریو، تہاڈے واسطے بہترین یار اپرچونٹی اے، واک کرو، ماحول شول بناؤ، جسم فٹ کرو۔ واک واسطے بہترین جگہ یار، خوبصورت اے، پرندیاں دی آوازاں آ رہیاں، خوشگوار موسم، لاہوریاں واسطے تاں بیسٹ اے یار جگہ ایہہ، بہترین پلیس۔ اگر لاہوریے وی موٹے دکھن فیر تاں غلط گل اے یار۔ اچھا جی، غلط آ گیا سی میں۔ بادشاہی مسجد اودھر دی ہو کے سجے ہتھ ہونا سی، بابا جی نے دسیا مینوں، تے میں اپنے حساب نال دھند چ لگا ہویا ایدھر آ گیا۔ میں کہواں گیٹ کاہتوں نہیں نظر آ رہیا یار۔ اصل یار آہ پودیاں دی کٹنگ نہیں ہوئی، ساری لک نا پچھے آ گئی آ۔ کٹنگ وغیرہ ہوندی تے بہترین جیہا ہو جانا سی سین، لیکن کٹنگ نہ ہون دی وجہ توں نا سارا اگے پودے شودیاں دی وجہ توں لک چھپ گئی آ۔ ہاں، مینوں ہن تھوڑی سمجھ آئی آ۔ ایہہ میرے خیال نال سکھاں دا وا، پتہ نہیں کی کہندے ہوندے آ، I think گرو پتہ نہیں نانک یا پتہ نہیں ایداں دی کوئی چیز کہندے ہوندے آ، لاہور چ اوہ وی ہے سکھاں دا۔ ہاں، مینوں ہن تھوڑا یاد آ گیا، میں بچپن چ آیا سی ایتھے۔ الاؤ وی سکھ نوں ہی ہے، I D card check کیتا جاندا۔ ماشاءاللہ کبوتر۔ ایتھوں الاؤ وی سکھ نوں ہی ہے، سکھ ہی اندر جا سکدے آ۔ اوہ دیکھو، ہاں، گودا ڈیرہ صاحب شہید استاد سری گورا رجن لاہور۔ ایہہ پکی گل آ ہوئی آ۔ ہن اسیں آ گئے آں صحیح جگہ تے، میں پہلے کنفیوز ہو گیا سی۔ ہن اسیں قلعے والی سائیڈ تے۔ دیواراں چیک کرو، ہسٹوریکل دیواراں پرانے زمانے دیاں۔ تے شاہی قلعہ انٹری ٹکٹ ہے، شاہی قلعہ انٹری ٹکٹ، پتہ نہیں کدوں دی ٹکٹ رکھی اے اوہناں نے۔ دیکھدے آں، کوئی نہیں، ٹکٹ وی دے داں گے یار، کوئی مسئلہ نہیں۔ بادشاہی مسجد، قلعہ، دوناں the time بند ہونا ہلے۔ دیکھدے آں، شاید الاؤ ہووے۔ تے یار ویڈیو نوں لائک کمنٹ لازمی کرنا۔ مینوں ساہ چڑھیا ہویا گرمی دی وجہ توں۔ اج بہت زیادہ ٹائم آ، بہترین ولاگ بن رہیا، پر تھوڑا جیہا مہربانی کرو، لائک، سبسکرائب، کمنٹ لازمی کرنا۔ او جی ماشاءاللہ چیک کرو آہ قلعہ۔ ہن لگدا الاؤ ہی نہیں ہے۔ بادشاہی مسجد والی سائیڈ تے چل جاندے آں، ایدھر تے نہیں کوئی روک سکدا، ایدھر ایزیلی جا سکدے آں۔ بسم اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایتھے وی گرینری، خوبصورت ماحول۔ اوہ ہوئے ہوئے۔ ہائے ہائے ہائے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار، میرے خیال نال قلعے دا وی گیٹ آ۔ اوہ سامنے بادشاہی مسجد تے آہ قلعے the get I think. اچھا یار، تہانوں میں دیکھ کے دس نہیں سکدا کنا خوف آ رہیا ایڈا۔ بس اوئے ہوئے، توبہ توبہ توبہ۔ پسینے چھٹ رہے، ایڈے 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 موٹے پلر تے اینا اچا، بہت اچا یار۔ فوجی اتے بہہ کے، سپاہی وغیرہ نگرانی کداں کردے سی۔ اوئے ہوئے ہوئے، قلعے دی تصویر کھچ لئیے۔ ہائے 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 ہائے۔ اوئے ہوئے ہوئے۔ بھائی، بڑا خوفناک لگ رہیا اے۔ دروازہ کھلا یار، جا سکدے اندر، پر کنفرم نہیں، پر قلعہ ہی اے، کنفرم نہیں پتا، تے جائیے جتیاں پیراں۔ ماشاءاللہ خوبصورت ادھر کینٹ ایریا، پولیس والے ڈالے ڈولے کھڑے آ ماشاءاللہ۔ ماشاءاللہ چیک کرو پولیس والے ڈالے نوں، ماشاءاللہ نہیں کہیا، ماشاءاللہ لے گیا۔ گرینری دیکھ کے، کٹنگ دیکھ کے۔ اچھا، ایس سائیڈ تے کٹنگ کیتی، باہر کٹنگ ہی نہیں کیتی۔ اوہ باہر ساری لک وڑی پئی اے۔ ہائے ہائے۔ لو جی، بادشاہی مسجد دا باہروں تہانوں کورنگ دکھاندے آں، اندر یار اچھا نہیں لگدا۔ میں کیمرہ لا کے ایں تریا پھراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، حضوری باغ۔ تہانوں دسیا نا، یہ باغ قلعہ لاہور اور بادشاہی مسجد کے درمیان ایک بہت بڑا احاطہ کی صورت میں ہے۔ یہ باغ اس خطے کی تاریخ کا ایک اہم باب ہے۔ باقی پڑھ لیو میرا بھرا سارے۔ ہائے ہائے، بڑا خوبصورت اے یار، مینوں بہت پیارا لگیا ماشاءاللہ۔ انٹری وی نہیں ہے، دھاگے لائے ہوئے سائیڈ تے، انٹری نہیں ہے اندر۔ باقی مینوں تے بہت خوبصورت لگیا، پیارا لگیا۔ تے جنا ہو سکدا تہانوں دکھا دیندے۔ ماشاءاللہ بہت، حضوری باغ، ماشاءاللہ نام وی ایداں دا رکھیا، حضوری باغ، سبحان اللہ۔ مینوں بہت پیارا لگیا یار۔ کمنٹ سیکشن چ لازماً میرے بھرا دسیو۔ چیک کرو، اتھے کنٹیناں وغیرہ لگیاں ہوئیاں نیں۔ یار، آہ پتا نہیں کیہڑا ایریا وا ایتھے ہن۔ ایہہ کی چیز سی؟ ایہہ تاں میں بنجر ہوئی پئی آ۔ I think دروازے وغیرہ ریپیئر ہو رہے آ، کلر وغیرہ ہو رہیا یا گتے لا کے بند۔ ایہہ وی گیٹ سی میرے خیال نال، ایہہ گیٹ بند کر دتا گیا۔ بادشاہی مسجد the gate لگ رہیا۔ باقی اگر تہانوں بہتا پتا ہوئے تے میرا بھرا سا لازماً کمنٹ سیکشن چ دس دینا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بادشاہی مسجد، ماشاءاللہ، سبحان اللہ۔ اچھا، آہ دیکھو جی، کداں ونڈو لگیاں ہوئیاں اے اپر اپر خانے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اچھا جی، ادھر سے پوچھتے ہیں۔ ماشاءاللہ، میرے خیال میں الاؤ نہیں ہے یار، الاؤ نہیں ہے، مشکل ہے۔ ادھر سے پوچھ لیتا ہوں، ایسے بے عزتی کروانا اچھا نہیں لگتا۔ انکل جی، اندر آنا الاؤ ہے؟ اندر آنا الاؤ ہے؟ کتنے بجے؟ 7 بجے کے بعد؟ چلیں ٹھیک ہے، thank you. میں نے کہا اس لیے پوچھ لیتا ہوں، ایسے اندر انٹر نہیں ہوتا۔ ٹائم دیکھتے ہیں، 7 بجے کے بعد۔ ہاں بھئی یار، بہت ٹائم پڑا ہے، ابھی 6 نہیں بجے۔ قلعے کا سسٹم رہ گیا، مشکل ہے یار۔ وہ لیڈیز پھر نظر آ گئی، میں نے کیمرہ بند کر دیا۔ بہت مشکل ہے یار۔ نہیں یار، قلعے میں نہیں جا سکتا یار۔ دیکھو نا، ابھی حالت خراب ہو رہی ہے۔ لوگ کہہ رہے 7 بجے کے بعد، پچھلی بار 8:30 تھا، تو پھر بھی بہت ٹائم ہے، اس لیے میں نے پرمیشن لی، ایسے نہیں میں جٹ گیا اندر، پرمیشن لے کے گیا ہوں۔ یہ سکھوں کا گرو نانک، I think, یہ پتا نہیں یار، مجھے نہیں نام پتا، جس چیز کا علم نہ ہو کیسے بولوں۔ اچھا، ان کی بھی ابھی انٹری بند ہے، لیکن یہ صبح صبح جاتے نہیں تو فلموں میں دیکھتے ہیں، صبح صبح کے یہ اٹھ جاوے تڑکا۔ اوہو یار، پنجابی ولاگ بنا رہیا، اردو بولنی سٹارٹ کرتی۔ پنجابی ولاگ بنا رہیا، اردو بولنی شروع کرتی، پتا نہیں یار۔ میرے خیال نال پنجابی کدوں بولنی شروع کیتی میں، جدوں انکل جی نوں پچھیا وا، انکل جی اندر آنا الاؤ ہے نہیں ہے، اس ٹائم اردو بولنی سٹارٹ کیتی میرے خیال نال۔ چلو جی، کوئی نہیں، پنجابی ولاگ بن رہیا، ٹینشن نہ لو، ایہو جیہی غلطیاں فوکس نہ کریا کرو، رفع دفع کریا کرو۔ تے اج دا ولاگ اینا کو، ملتے ہیں نیکسٹ ویڈیو۔ دعاواں یاد رکھو، قلعے دا نہیں دکھا ہویا، قلعے دا انشاءاللہ نیکسٹ ٹائم لازماً دکھاواں گے انشاءاللہ۔ یہ آواز کیا سن رہی؟ ہن چلدے آں واپس علی سونو 26 سیلون تے۔ بس انشاءاللہ علی بھائی نے وی دن چ آنا، اوہناں نوں تہاڈا میٹ اپ ضرور کراواں گے۔ اوکے، اگر ویڈیو اچھی لگی پھر لائک، کمنٹ، سبسکرائب تے دوستاں نوں شیئر لازمی کرنا۔ اللہ حافظ۔ جی ولاگ اینڈ نہیں ہویا، میں واپس آ رہیا سی۔ انکل جی نے سیلون تے آؤندے ہوندے علی بھائی دے، اوتھے گپ شپ لگ جاندی اے تے ایہناں نوں پتا سی میں ایدھر آیا ہویا۔ ایہناں نوں ایہہ وی پتا سی میں فرسٹ ٹائم آ رہیا، اوہناں نوں کجھ پتا نہیں ہونا، میرے پچھے ہی آ گئے۔ مینوں اوتھے ٹکر گئے، میں واپس جا رہیا سی، کہندا میں تینوں لبھ رہیا سیگا۔ اچھا، کی کہہ رہے او؟ اوپر زیارت کرن؟ زیارتاں ہی آ بڑیاں بڑیاں۔ اچھا۔ اچھا، واقعی نہیں مینوں پتا سی۔ چلو یار، بہت مہربانی، تسی آ گئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا، اوہناں دا مبارک داڑھی۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ داڑھی مبارک۔ اچھا، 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 کیا اوتھے جان دیندے؟ ہاں جی، عمامہ شریف۔ چلو جی، ماشاءاللہ، جانے آں۔ اچھا، باقی مینوں ایس چیز دا نہیں پتا۔ اویس قرنی دے داڑھی مبارک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چلو جی، گائیڈ لبھ گیا آپاں نوں۔ تسی دسی جاؤ گے، اسی اپنے دوستاں نوں دسی جاواں گے۔ لو جی، ہن تہانوں بادشاہی مسجد دے اپر، ایہہ سائیڈ تے اپر نا کوئی زیارتاں نیں، اوہ تہانوں دکھاؤندے آں۔ تے اگر تاں کوئی غلطی ہو جائے تاں معذرت، کیونکہ پتا کوئی نہیں مینوں کچھ وی۔ انکل نے تھوڑی کھچائی وی کیتی، کہندا تہانوں ایتھے صرف ترن پھرن دا ای آ، تہانوں ایہہ وی نہیں پتا کہ زیارت زورت وی دا اپر پئے نیں۔ باقی غلطی اے میری یار، مینوں واقعی نہیں پتا سی۔ باقی چھوٹے نے فیملی دے نال آئے سی، اودوں کی دماغ کم کردا۔ اچھا، تسی کی کہندے سی، کی چیز چوری ہوئی اے ایتھوں؟ نعلین مبارک۔ اچھا، نعلین مبارک۔ چلو جی، اوہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دے جوتے سی نا؟ ہاں، اوہ سیگے تے اوہ کسے عاشق نے چرا لئے۔ لیکن یار، پتا نہیں ہن کی غلط سی، صحیح سی، لیکن چوری کرنا غلط چیز اے۔ باقی لوک وی ہوندے سی، زیارت کردے سی، باقی کافی زیادہ محبت ہونی۔ الحمدللہ ہر بندے نوں محبت اے، ہر بندے نوں محبت اے، لیکن ایہہ چیز چوری نہیں کرنی چاہیدی۔ اوہ وی پتا نہیں کنی طلب ہونی۔ کہہ رہے نیں اوہنوں پتا نہیں کنی طلب ہونی اس چیز دی۔ باقی حضور پاک صلی اللہ علیہ وسلم دے اگر اک سر دا وال وی اے نا، سانوں مل جاوے ساڈے واسطے، میں کہیا پتا نہیں، بس اس توں بڑی کی کوئی، ہاں، جنت دا باغ مل جاوے۔ تے باقی اس عاشق نے وی ایسے واسطے ای شاید چوری کیتا ہوئے گا، اللہ تعالیٰ معاف کرے اوہنوں، اوہنے وی عشق چ کیتا ہوئے گا، حضور پاک صلی اللہ علیہ وسلم دے عشق چ کیتا ہوئے گا۔ ہائے، اسی بہت گناہگار آں یار، اینے نیک کم کری دے نہیں۔ بس اللہ تعالیٰ سانوں معاف فرمائے، پنج وقت دا نمازی بناوے، آمین۔ کمنٹس لا کے دسو۔ ہاں جی۔ ایتھے جسجیت سنگھ گانا۔ ہاں جی؟ جسجیت سنگھ گانا۔ کیہڑا گانا؟ جسجیت سنگھ، سکھاں دا۔ ایہہ سکھاں دا گانا؟ ہاں۔ اچھا۔ اوہ قتل ہویا سی۔ اچھا، قتل ہویا سی، کوئی بندہ سی اوہناں دا سکھاں دا؟ ہاں۔ اچھا، سکھاں دا ایتھے کوئی قتل وغیرہ ہویا سیگا۔ ایہہ بند کدوں کر دتا؟ ایتھے خون دے نشان ہوندے سی۔ اچھا، خون دے نشان نیں۔ سکھ جاندے ہون گے فیر؟ ہاں۔ سکھ جاندے، آپاں تاں نہیں جاندے۔ چلو جی، سانوں انکل مل گئے، اندر آیا، سانوں گائیڈ وغیرہ کرن گے۔ اچھا، آہ ایتھے لکھیا ہویا وا، بغیر اجازت اندر آنا منع ہے۔ ایتھے رہائشاں عوام دیاں؟ ہاں۔ رہائش گاہ، بغیر اجازت اندر آنا منع ہے۔ ایتھے مطلب پبلک رہندی اے نا؟ ہاں جی۔ کرائے تے رہندی اے؟ سرکاری افسراں نے۔ اچھا، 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 سرکاری آفیسر۔ صحیح، صحیح، سمجھ آ گئی، آ گئی۔ سرکاری آفیسر ایتھے رہندے نیں۔ ٹھیک، ٹھیک۔ بینک دے ملازم؟ رینجر۔ اچھا، رینجر دے ملازم۔ اس واسطے اوہ گڈیاں کھڑیاں اودھر۔ اچھا، اچھا۔ چلو جی، انکل جی ہن سانوں تھوڑا بہت گائیڈ کرن گے۔ تہانوں اپر جا کے شو کرنے۔ ماشاءاللہ جی، چیک کرو۔ ہاں جی؟ سر سکندر حیات۔ سر سکندر حیات۔ جی۔ حیات خان۔ اچھا، اچھا، اوہناں دی قبر؟ ہاں، اوہناں نے قربانی بڑی وڈی مدرسے دی دتی اے جی۔ اچھا، قربانی دتی سی اوہناں نے؟ ہاں، ایہہ لکھیا ہویا۔ ماشاءاللہ۔ ہاں، سر سکندر حیات 5 جون ملتان میں پیدا ہوئے، انہوں نے اپنے پنجاب کے ساتھ، اچھا جی، تہانوں ہر چیز دا دکھا رہے آں۔ میرا پنجاب قانون کے ساتھ کونسل کو ممبر منتخب ہوئے، انہوں نے اپنے پنجاب کے قائم، مسلم لیگ میں ان کی شمولیت نے اس جماعت میں نئی ڈال دی۔ اس کے بعد سکندر حیات نے آخری دم تک قائد اعظم کا بھرپور ساتھ دیا۔ سکندر کا انتقال 26 دسمبر 1942 کو ہوا اور انہیں یہیں بادشاہی مسجد کے باہر سپرد خاک کیا گیا۔ اچھا جی، تسی وی پڑھ لو اس چیز دا، واقعی مینوں نہیں پتا سی، میں ہنے تاں کورنگ کر کے گیا، میری نظر ای نہیں پئی۔ آیو انکل جی، ہن آپاں جاندے آں ہور سائیڈ تے۔ انکل ساتھ ساتھ گائیڈ کری جان گے آپاں نوں، کیونکہ انکل نوں ہر چیز دا پتا ہونا جی۔ رہائش ایتھے دی آ، جان پہچان ایتھے دی آ۔ تے آہ پھرے نیں، باقی اودھر بچے وغیرہ کھیڈ رہے نیں۔ میرا خیال قلعے دا دروازہ وی اوپن ہو جانا، ہے نا؟ قلعے دا دروازہ وی اوپن ہو جانا، ہے نا؟ تاں انکل جی کہہ رہے نیں 50 دے نوٹ تے سامنے والے دی تصویر بنی آ۔ ہاں، میں وی غور نہیں کیتی۔ اچھا، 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 سمجھ آ گئی۔ چلو چلیے فیر اندر۔ زیارتاں تاں میرے خیال نال بند نیں، اوتھے اپنے شوز اتار کے انکل جی سپیڈو سپیڈ اندر نیں۔ اک منٹ بابا جی، میں آنا۔ اچھا جی، انکل نال جا رہے آں اندر۔ انکل جی تھوڑا سانوں گائیڈ کرن گے۔ اچھا جی، انکل جی نا۔ ایہہ سیڑھیاں اتے جاندیاں۔ ہاں جی؟ ایتھے سیڑھیاں اتے جاندیاں۔ اچھا، ایتھوں سیڑھیاں توں اپر جائی دا۔ ایہہ ساری جگہ۔ تھوڑا ایدھر نوں ہو جاؤ تاں لیڈیز آ۔ یار۔ ہاں جی؟ زیارتاں۔ اچھا، زیارتاں نیں ایتھے جی۔ تسیں دوپہر نوں کتھے ہووو گے؟ آ جا۔ چلو، تقریباً دوپہر نوں میں ستا ہونا، ساری رات جاگدے آ۔ یا اج نہیں، کل دے وچ میں شارٹ ایڈ کر داں گا ویڈیو دے وچ، ٹینشن نہ لو تسیں، کل آ جاؤ ایزی ہو کے۔ اچھا، ہن تھوڑا ایدھر دی ہو کے آ جاؤ، ادھر لیڈیز آ، ایدھر دی ہو کے آ جاؤ۔ سارا بند نہیں سسٹم؟ ہاں؟ بند نہیں سارا کچھ؟ نہیں، نہیں، کمپوزنگ۔ چلو فیر۔ آہ چیک کرو جی، پرندے وغیرہ بیٹھے ہوئے ایدھر۔ باقی ایس سائیڈ تے جاندے آں۔ بابا جی سانوں گارڈنر لبھ گئے نیں ماشاءاللہ۔ بس ایہناں نے، ہائے ہائے ہائے۔ یار بابا جی وی بہت اچھا کاروبار سی ایہناں دا، بس ایہناں نے 1-2 منتھ چ ایہناں نا، بس جے ہر بندے دے اس طرح دے حالات ہوندے نیں۔ 1 مہینے چ تن اٹیک آئے، دو فالج دے، اک دل دا، تے سر دی شریان پھٹی ہوئی اے نا۔ بس اللہ تعالیٰ معاف کرے، بہت دکھ ہوندا ایہو جیہا سین سن کے۔ بس نا، ایہناں دا ایہہ کم سی شیشے دا سی نا؟ شیشے دا، ایلومینیم دا۔ ایلومینیم دا، شیشے دا، سیلون وغیرہ یا آفس وغیرہ دے باہر شیشہ وغیرہ نہیں لگا ہوندا، گیٹ وغیرہ، دروازے، ایلومینیم وغیرہ، ایہو جیہا کم کردے ہوندے سی۔ اللہ تعالیٰ برا وقت کسے تے نہ لیاوے۔ ایہدے اندر سونے دا قرآن پاک پیا، سونے دی۔ ایہدے اندر؟ ہاں جی۔ اچھا، قرآن پاک پیا سونے دا اندر۔ جان دیندے اندر؟ ہاں۔ ایہہ کھلے گا تالا؟ کھلے گا۔ چلو جی، انشاءاللہ تہانوں کل نا، کل دے نیکسٹ ولاگ واسطے چینل نوں مارو سبسکرائب، تے جیہڑا اگلا ولاگ ہوئے گا، انکل جی نوں لبھ کے لے کے آواں گے۔ تے 11 وجے کھلدا، آپاں 12 وجے آواں گے۔ اصل چ اس ٹائم گرمی بہت ہوندی، پر کوئی نہیں، زیارت واسطے ایہہ گرمی کچھ وی نہیں۔ انشاءاللہ زیارت وی کراں گے ماشاءاللہ۔ ایدھر کدھر؟ ایہہ کی چیز آ؟ ہاں؟ ایہہ کی چیز آ؟ کتھے مینار پاکستان؟ اوئے ہوئے ہوئے، آپاں اچی جگہ تے آ گئے ہیں بابا جی۔ اوئے ہوئے ہوئے، نیچے جگہ چیک کرو۔ اچھا جی، آہ تاں بہت اوپر والا ویو آ رہیا۔ آہ تاں جیہڑا تہانوں میں دس رہیا سیگا، ایہدی خوبصورتی لکوئی ہوئی اے پر پودیاں نے۔ آہ گرو نانک آ سکھاں دا نا؟ ہاں جی۔ ایہہ تاں سکھ نوں جان والا وا۔ آہ لیپ ٹاپ وغیرہ کیہدے پئے آ؟ کمپیوٹر وغیرہ۔ ایہہ کمپیوٹر شمپیوٹر کیہنے رکھے ایتھے؟ ایہہ کھولدے پاکستان۔ اچھا، ایتھے بیٹھے ہونے، تصویراں وغیرہ کھچن والے، ہے نا؟ ایداں ای ہوئے گا، ایویں تاں نہیں کوئی رکھ کے جاندا۔ اچھا بابا جی، ہن میں کہندا تھلے اتریے۔ ایہہ فریمنگ اے توڑ دی لمی۔ اچھا، فریم۔ توڑ دا لے۔ اچھا، اچھا، لے لیا جی۔ جی تے یار میں بہت ترس آ رہیا، بس اللہ تعالیٰ معاف کرے، اللہ تعالیٰ ایسا کوئی حالات نہ لیاوے تے ایہناں دے مالی حالات سیٹ ہو جان۔ آمین۔ کمنٹ سیکشن چ لازمی لکھیا۔ اچھا، پچھے لکھیا ہویا، دیواراں تے لکھنا منع وا۔ ایتھے چیک کرو، ایہہ پاکستانی اے بھائی۔ پچھے لکھیا، اچھا، میں وال وغیرہ وی کوئی ڈرائی وغیرہ نہیں کیتے، کوئی پف شف نہیں بنایا تے ایداں ای آ گیا۔ باقی میں ٹک ٹاک وغیرہ دیکھنا، میں تیار شیار ہو کے ویڈیو بناؤں۔ تے ایہہ جی پورا دروازے وغیرہ تھلے گزر رہے آں اسیں۔ بابا جی، میں کہندا تھلے تر کے چلیے یار۔ ہیں؟ تھلے تر کے چلدے، وچوں دی جائیے نا۔ ہائے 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 ہائے، ویو چیک کرو، ماشاءاللہ، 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 نظارہ آ گیا یار۔ اچھا، میں کہیا ایتھے کلے آؤن دا فائدہ کوئی نہیں، کوئی نہ کوئی گائیڈنر نال ہونا چاہیدا، فیمس آ، جیہڑا فرسٹ ٹائم آؤندا۔ او، آواز ڈبل ہو رہی۔ ہاں جی، جانا اگے؟ چلو چلو، اسیں تابعدار تہاڈے پچھے۔ ماشاءاللہ، ویو چیک کرو۔ اسیں ایداں ای تھلے اتر جاندے آں۔ ہاں جی؟ ایداں ای تھلے اتر جاندے آں۔ ایتھوں؟ ہاں۔ اچھا، انکل جی کہہ رہے نیں اسیں ایتھوں تھلے اتر جاندے ہوندے سی۔ اوہ جوانی سی بابیو۔ جگہ دکھاواں تہانوں کنی خطرناک اے تھلے۔ اوئے ہوئے، مینوں تاں خوف آؤندا تھلے جان توں بابے، مینوں تاں خطرناک لگدا سسٹم۔ آ جاؤ۔ اوہ تلاء دی بنائی۔ کیہڑے تلاء دی؟ کیہڑا تلاء؟ اوہ والا؟ نہیں، اوہدی نہیں بنائی۔ ایہہ وضو خانہ۔ اچھا، وضو خانہ۔ اچھا جی، ہن جا رہے ہاں وضو خانہ، اوتھے تھوڑا شوٹ کراں گے تھوڑا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بادشاہی مسجد۔ آہ کنا خوبصورت جیہیاں پلیٹاں، تھلے پتھر وغیرہ لگا ہویا۔ جے پوری پتھر۔ جے پوری پتھر؟ ایہہ انڈیا دا آ۔ ایہہ انڈیا دا پتھر آ کہندے۔ ایتھے نا کنسٹرکشن ہوندی رہندی اے، کوئی نہ کوئی ریپیئرنگ ہے نا۔ آہ پوڑیاں شوڑیاں لگیاں ہوئیاں۔ وضو خانہ تہانوں دکھاؤندے آں۔ ماشاءاللہ جی، تسی وی اگر لاہور آؤ تے کوئی نہ کوئی گارڈنر یا انکل جی نظر آن تاں انکل جی تھوڑی جیہی ہیلپ وی کر دیو۔ انکل دے نال آ کے تھوڑا جیہا سسٹم چلا، تے انشاءاللہ میں وی کراں گا ہیلپ جنی ہو سکے میرے سے۔ اچھا انکل جی، پانی ہے نہیں اچ؟ پانی ہے نہیں گا اچ؟ نہیں، پانی ختم ہو گیا۔ ہائے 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 ہائے۔ ایہہ وضو خانہ سی۔ ایتھوں پانی لیندے سی۔ اچھا، ایتھوں پانی لیندے سی۔ ایتھوں باہر جاندا سی پانی۔ اچھا، ایتھوں وضو کردے سی، ایتھوں سارا پانی باہر جاندا سی۔ ٹھیک ہو گیا، چلو آجاؤ اگے چلیے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آئے ہائے ہائے۔ سبحان اللہ۔ ماشاءاللہ جی۔ ایہہ مطلب صفائی ہو کے ہٹی صبح صبح، ہے نا؟ ایتھے ہے نا واش وغیرہ ہویا، کلین وغیرہ۔ ایہنوں گِلے ہی رکھدے دریا نوں۔ گِلے رکھدے؟ اوہ کاہتوں؟ دھپ پیندی اے نا۔ عوام کول تُر نہیں ہوندا۔ ہاں۔ ایہہ گرم، ہاں، ہاں۔ ایہنوں گِلا تاں رکھدے ہون گے کہ دھپ وغیرہ پیندی ہووے، خشک گھٹ ہووے، عوام دے پیر نہ سڑن۔ اچھا، تے نماز وی ہوندی اے؟ اچھا، جے بندے نماز پڑھن آندے، اودوں وی ٹوکن لیندے ایہہ؟ نماز تے وی ٹوکن لیندے؟ نماز پڑھن واسطے جیہڑی عوام آندی اے نا، اوہدے واسطے وی ٹوکن لیندے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، میں تاں زیادہ بولاں گا نہیں۔ مسجد دے اندر انٹر ہو گئے۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انکل جی، اوپر نیٹ لگا ہویا۔ پرندے اتے گھر گند رہ گئے۔ اچھا، تاں لایا نیٹ۔ اچھا جی، اوپر نیٹ لگا ہویا وا تاکہ اوپر پرندے وغیرہ گھونسلے وغیرہ بناؤندے، تھلے گند وغیرہ کردا سی۔ چلو جی، ماشاءاللہ، بہت خوبصورت آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ وی ساڈی قسمت آ کہ اسی ایتھے آئے ہوئے آں۔ زیادہ اچی نہیں بولاں گے کیونکہ مسجد دے کچھ رول۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوئے ہوئے، میں ایڈا خوبصورت۔ اچھا، انکل جی دے جتی سائیڈ تے گئی ہوئی سی، اوہناں نے جتی اٹھا کے نال سائیڈ تے لگا تی، اچھی گل آ۔ بادشاہی مسجد کے آداب اور دیگر ضروری ہدایات۔ ایہہ وی ذرا پڑھ لیو ضرور آ کے۔ ماشاءاللہ جی، بعد چ جا کے پڑھاں گے۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے پرندے آؤندے کداں اتے؟ اوہ ہولاں چوں؟ ہول بنے ہوئے آ؟ نہیں، نہیں، اوہ نیٹ نہیں لگا اے اتے، پرندے جیہڑے۔ اتے پرندے جاندے کداں؟ نیٹ نہیں لگا ہویا سی۔ اچھا۔ اچھا، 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 نیٹ نہیں لگا ہویا سی، پرندے تے جاندے والا ہن۔ تے چلو چلدے ہن باہر۔ تھوڑی بولنا، تھوڑی مسجد دے وچ آئے آں۔ چلو جی، ماشاءاللہ، بہت خوبصورت اے، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، انکل گارڈنر وی چنگے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور لیڈیز بیٹھی سی، اوہناں نے دوپٹہ نہیں لیا ہویا سی۔ انکل نے کہیا کہ بیٹا، اللہ تعالیٰ دا گھر آ، سر ڈھانپ کے۔ ماشاءاللہ، صحیح کیتا، صحیح کہیا، بہت اچھا لگیا۔ اوہناں نوں کہیا کہ سر تے دوپٹہ۔ باقی بابا ہر بندے نوں کئی دا کئی لڑ وی پیندیاں۔ نہیں لڑدا ہے، دین اے ساڈا۔ ایہہ تاں ہے دین آ، لیکن بس مذاق اے۔ ایہہ تاں ہے۔ بس بابا کوئی نہیں گل سندے نا، کہن گے تہانوں پتہ۔ قربان ہونا ہی منظور اے۔ ایہہ بالکل جی تئیں۔ ایہہ شہادت دی موت، ایہنوں کہیا جاندا اے۔ ہائے، قسم خدا دی بابیا تیری گلاں۔ کدھر جا رہے ہو تسی؟ اترے آؤ۔ باقی جی تہانوں ہن شاید 7 وج گئے ہن، قلعے دی وی اگر انٹری آن ہوندی اے، ہلے 45 منٹ پئے۔ اچھا جی، اج انکل نے سانوں بہت انفارمیشن دتی۔ Thank you for so much, بہت بہت شکریہ۔ اچھا جی، thank you so much. ہن چلدے آں باہر، قلعے the time ہلے بہت پیا، تے جدوں کل پرسوں آواں گے نا، کل آواں گے انشاءاللہ، فیر تہانوں قلعے تے وی اندر لے کے جاواں گے، قلعے تے تہانوں سارا پتہ دساں گے، ٹھیک آ۔ اج دا ولاگ اینا کو آ، ملدے آں نیکسٹ ویڈیو، دعاواں چ یاد رکھیو۔ اوکے، اللہ حافظ۔ اچھا جی، ملتان والے وی میرے بھائی، میں خود ملتان دے ایریے چوں، دنیا پور توں۔ رمضان بھائی، تے تہاڈا کی نام اے؟ محمد منصب۔ محمد منصب۔ تہاڈا بھائی؟ شہزاد بھائی۔ شہزاد۔ تہاڈا بھائی؟ محمد باسط۔ اچھا جی، ایہہ بھائی وی سانوں ٹکرے نیں ایتھے، تے باقی بہت اچھا لگا، ساڈے ایریے دے نیں، سانوں ملے ملتان دے ایریے تے۔ باقی میں ولاگ بنا رہیا سی، بھائی نے سانوں دیکھیا ولاگ وغیرہ بناؤندے، باقی تاں سانوں ویٹ کریو۔ Thank you so مچ جی، بہت بہت شکریہ۔ اوکے جی، اللہ حافظ۔ ساڈے انکل گائیڈنر ہور بھائیاں نوں رہنمائی دین لگے نیں۔ اچھا، اچھی گل آ، اگلے بندے نوں بلا کے اوہنوں کہہ رہے نیں کہ ہن جان دا فائدہ کوئی نہیں، جان دا فائدہ اودوں ہے جدوں زیارت ہون ہوئے گی۔ اچھا، ایہہ انکل جی بہت اچھے نیں، ایہناں نے مینوں بہت زیادہ گائیڈ کیتا۔ میں فرسٹ ٹائم آیا، بچپن چ I think آیا سی اک دو واری۔ مہمان آئے ہو۔ اتے بھائی، ایدھر، ایہہ اوپر ساریاں زیارتاں ہیں صحابہ دے، نبیاں دیاں۔ 9 بجے۔ اچھا جی، علامہ اقبال کے مزار کی طرف جا رہے ہیں تو تھوڑے نا فوج رینجر وغیرہ ہے، تو ان سے پہلے پرمیشن لینی پڑے گی کہ بھائی، ایہہ اردو سائیڈ تک ہے بھائی، انہوں کو پرمیشن لینی پڑے گی کہ سر آن کیمرہ اسیں آ سکدے آں۔ باقی لگے رہو نال تے یوٹیوب چینل نوں لائک، کمنٹ، سبسکرائب کر کے۔ السلام علیکم۔ آن کیمرہ آ سکتے ہیں آگے؟ آف کر دوں؟ چلیں جی، کیمرے کی پرمیشن نہیں ملی، کیمرہ بند کر دیتے ہیں، پھر آگے آ جاتے ہیں۔ جی، علامہ اقبال دے مزار چ جا رہے نیں، اندر جانے آں، تہانوں دکھانے آں۔ آ دیکھو، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یا اہل القبور۔ باہر رینجر تھی، رینجر نے کیمرہ آف کروا دیا تھا، اس لیے میں نے پرمیشن لی تھی۔ وہ بیٹھی ہے رینجر سامنے گنز لے کے۔ اللہم صل علی محمد و آل۔ ایہہ جی علامہ اقبال دا مزار اے، اوہناں دی قبر اے۔ ہاں جی، چلو جی، آ گئی، چلو دیکھو۔ ہاں جی، میں دکھا تا۔ باہر رینجر کی وجہ سے نا میں تھوڑا ڈرا ہوا تھا۔ ادھر بیٹھے ہیں کافی سارے۔ چلو جی، اج تاں اینا کو ولاگ ہی آ محمد اقبال واسطے۔ اوکے جی، انکل کافی ہے، ہر چیز کورنگ کر لی۔ اوکے جی، اللہ۔ اوئے ہوئے، تن توں چار واری ولاگ اینڈ کیتا، بٹ انکل جی لے کے آ گئے نیں اگلی جگہ تے۔ بھائی، واقعی بس پئی ہے، بہت بس ہوئی پئی ہے۔ ہونٹھ خوش ہو کے آپس چ چپک رہے نیں۔ سورج وی طلوع ہو رہیا۔ اچھا، ایتھے کچھ چیز دکھاؤنی انکل نے۔ ماشاءاللہ خوبصورتی بہترین، لائٹ اوس سائیڈ توں ڈل رہی آ، پر ایہناں دی تر کے، چلو ایدھر تے چڑھ جاندے، کوئی نہیں۔ کیمرہ، اوئے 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 اوئے۔ ہاں جی، ایہہ تاں کچھ لکھیا ہویا۔ از محبت چوں خود کی ہے خوف حق کر دیا۔ بابا جی، کی کہہ رہے ہو ایہہ؟ یار، کوئی ترجمہ، کوئی شعر و شاعری لکھی ہوئی اے۔ چلو جی انکل جی، میں کہندا چلدے آں بس، باقی اگلی ویڈیو دکھاواں گے یار، واقعی بس ہو گئی آ۔ آ جاؤ۔ آ یار، اج دا اینا کو ولاگ آ یار، میں پتا نہیں کنی واری کہہ تا، اج دا ولاگ اینا کو ولاگ آ۔ ملدے آں نیکسٹ ویڈیو، دعاواں یاد رکھیو۔ اوکے، اللہ حافظ۔